ہوں منتظر و منتظر، دن موت بر دیکھوں۔ چلو بارہویں دی رات ہے تے پہلا قصیدہ ہی بادشاہ دی عظمت دا پڑھی۔ بڑا ہوں منتظر و منتظر، دن موت بر دیکھوں۔ ہائے دل کردہ پہ ایک واری سطر پھر آکھیے، اگلی سطر دا تعلق فاوے۔ بڑا ہوں منتظر و منتظر، دل موت بر دیکھوں۔ امام زمانہ دے نوکر دا چہرہ پڑھنا اترے دفعہ میں سطر پڑھیے، کوئی ایک بندہ ہی سوال کرے سیدادہ تین کیڑے دن دا انتظار ہے؟ صرف نجم شرازی نو نہیں، ہر علی ولی اللہ پڑھن والے نو ایک دن دا انتظار ہے، ایک مقام دا انتظار ہے۔ میں اگلی سطر پہ پڑھدا، بڑا ہوں منتظر و منتظر، دن موت بر دیکھوں۔ میں مولا تیرے قدموں میں نبی سا کا سر دے، ہاں صدقے صدقے، اے ہاتھ سلامت ران جڑے باہر میں دے نوکر دے جشن وچ بلند ہوئے بھائی، مہربانی بھائی جان، مہربانی مہربانی۔ حیدری علی علیہ الصلوۃ والسلام، نیاز دین والے نیڑے ہی بہ جاؤ، ایڈی دور ٹر دو اتنے قریب بہ جاؤ، اتنے بہ جاؤ، پھر ہور بھی دینی ہے جی تھی۔ بڑا ہوں منتظر و منتظر، دن موت بر دیکھوں۔ چلو ایک سطر اس قصیدے دی ہور پڑھ دیں۔ رات نشہر ورکا میرے حصے دا جشن مکیا اس سطر تے، نگاہ بھائی زشان بھائی، ایک سطر میں پڑھن لگا اور میں اپنی حسرت نہیں، ہر امام زمانہ دے نوکر دی حسرت بیان کر لگا، جن دے گھر تے علم میں ذرا سر چویا ہے، میں بادشاہ دی بارگاہ چس ممبر تے کھلو کے ایک دعا پیا منگدا، خدا یا وقت دے مجھ کو دعاؤں کا اثر پاؤں، وہ منظر دے کھنے کے بعد چاہے پھر میں مر جاؤں، میں کعبے کی ہنسی چھت پہ وہ غازی کا علم دے۔ ہاتھ بلند کر کے بولو حیدر، سارے جہان نو پتہ لگے جو باہر میں دے نوکر بیٹھے بھائی، بازو بلند حیدری۔ اج مومن ذکر کرائے ساڈا راہ بر ہادی آئے، بی بی نرجس دی جھولی ساڈا مولا مہدی آئے۔ بابا جی ستر آخری میرے والے پاسے ویکھیا ہے، نگاہ بھائی میرے والے پاسے ویکھیا ہے، پیر ادھر شاہ جی، پیر ادھر شاہ جی، ایک منٹ میرے پاسے، میں سلام پیا کردا، لے سرچا تن نال ملا کے میں امام زمانہ دے دشمن نال منبر تے کھلو کے گل پیا کردا، اج مومن ذکر کرائے پھر آکھو توجہ، بی بی نرجس دی جھولی ساڈا مولا مہدی آئے، اے آیا مہدی مہدی، آیا مہدی مہدی، آیا مہدی مہدی، میرا مولا زمان، مہدی مہدی، میرا مولا زمان۔ بندے آ چایا کوئی نہیں، بندگی دا پتا کوئی نہیں، ودا بھوک دا باہر ویکوں جے کو پیوں دا پتا کوئی نہیں، بازو بلند نینا نکل اندر۔